ہاں جی جی، کچھ پودے لے لئے نیں، جنہاں دے وچوں کیہڑے کیہڑے نیں بھلا؟ فلوٹر آ، مسمی آ تے دو فلوٹر آ، دو مسمی تے دو کنواں دے۔ دو کنواں دے۔ ایہہ ساریاں دے وچ فرق آ۔ ہاں جی جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل یوٹیوب فیملی، امید کردا کہ سب ٹھیک ٹھاک ہون گے جی۔ الحمدللہ اسیں فٹ فاٹ آں۔ اج کافی دناں بعد ولاگ بنا رہے آں۔ تے مہاز صاحب دیکھو جی، ادھر نرسری چ پانی لان ڈئے نیں۔ مہاز، توں کی کر رہیا ایں؟ مہاز صاحب پانی لا رہے نیں۔ تے آ جاؤ جی، پودے چکیے، چک کے چلیے گھر نوں۔ ٹھیک آ، پنڈ جانا وا تے اوتھے جا کے لاؤنے ہیگے نیں۔ کچھ میں لے گیا سی اگے اک دن، تے کچھ جیہڑے اماں نے فیر کہیا جی ہور لے کے آنے نیں۔ ٹھیک اے جی، تے ہن لے چلیے۔ تے بہت ہی معقول قیمت تے لبھے نیں۔ ٹھیک آ۔ نرسری ہن میں سانبھن لگا۔ مہاز صاحب نے ہن ایہہ نرسری سانبھ لئی اے، مہاز دے سپرد ہیگی۔ تے باقی خوبصورتی، آئے ہائے، ڈگ نہ جاواں، خوبصورتی چیک کرو، آئے ہائے، گرینری، گرینری جیہڑی اے نا، ایہہ بڑا پیارا لگدا۔ پھل بڑے سوہنے نیں، کیا باتاں نیں، ماشاءاللہ جی۔ تے جانا اسیں اج بائیک تے۔ آئے ہائے ہائے، کیا نظارے آ۔ آئے، میں نا اج دو تن واری ڈگدا ڈگدا بچیا۔ میں پھڑکدا سی۔ ہیں؟ نہیں، تلک جاندے یار پیر۔ ماحول بن گیا جی۔ تے ادھرلا ویو چیک کرو، آئے ہائے، کیا بات ہے جی، مزہ آیا نا۔ تے انشاءاللہ ایہہ جیہڑے پودے لاواں گے، اگلے سال انشاءاللہ آپاں نوں پھل وی دین گے، انشاءاللہ، انشاءاللہ۔ اگلے سال پھل دین گے نا سارے؟ ہاں، ایس سال کلیاں چکن گے۔ کوئی تھوڑے تھوڑے تے دین گے، کوئی دو دو چار چار تے لگن گے۔ ہاں، اینے لگن گے۔ اینے کو لگنے آ، کیونکہ چار پنج پنج لگن گے۔ چار چار پنج پنج۔ اس توں اگلے سال فل پھل چکو۔ انشاءاللہ۔ چلو ٹھیک ہے جی، ٹھیک ہو گیا۔ اوکے۔ اجازت آ؟ جاؤ۔ ٹھیک ہے۔ مہاز آیا جی، ہن جا رہے آں گاؤں نوں۔ دیکھ لو جی، ادھر اسیں چکے ہوئے نیں، مہاز صاحب نے پچھے کھڑے ہوئے نیں۔ چلو جی، ہن گاؤں چل کے ملدے آں۔ ہاں جی جی، آج ہمارا مونکی کھلا ہے۔ ساڈا مونکی اج کھلا وا، موجاں مارن ڈیا، اماں جی نے کھول دتا سی۔ ٹھیک ہے جی، تے کم چیک کرو، ایہنے کبوتر سارے اتھوں ڈرا کے اڈا کے اوہ بہا تے نیں۔ ٹھیک ہے جی، تے بچے فل انجوائے کر رہے نیں، شرارتاں بہت۔ مونکی، گل سنیں، اتھوں خراب ہو جانا یار سارا، آہ خراب ہو جانا سارا۔ خراب کیتی جانا اتے چڑھ کے، تھلے نہیں بہہ ہوندا تیرے کول؟ بڑا توں خواب آ، ہیں؟ آ لے، اوہ خراب ہو جانا یار۔ تھلے آ جا مونکی، تھلے آ جا۔ آ جا تھلے، آ جا۔ اچھا بچہ بن، ارے آ۔ تھلے آ جا نا، آ جا۔ آ لے، آ لے میرا یار، آ لے۔ بیلیا پھڑ لے یار، اج توں میرے توں کیوں غصے کرن ڈیا؟ آ لے پھڑ، پھڑ۔ لے دیکھو جی، کوئی ٹینشن نہیں جی، آزاد امیدوار۔ بس ایہہ جیہڑا ہے نا، ایہنے کم کوئی خراب کرنا، ایہنے چیزاں چوزاں پھرولنیاں نیں۔ مونکی، اوئے مونکی۔ تے باقی چیک کرو جی، آہ اک کنواں دا پودا۔ اوئے، اوئے، مارو، مونکی۔ ایسا نوں چمڑ گیا۔ نہ، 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 کچھ نہ کہیں، کچھ نہ کہیں، ایسا جا چلی جا۔ اوہنوں پتہ اے ایس گھر دی نہیں۔ نہ، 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 او نہ، مونکی نہ، ایسا۔ مونکی نہیں، مونکی نہیں۔ ہاں جی، آہ ساریاں بطخاں ہی نیں ٹرکی دے وچ، پنج پھرن ڈئے نیں، چار کالے نیں تے اک وائٹ۔ کلر چیک کرو، ادھر کلر تن آئے آ، تناں the colour ہی ہور آ۔ ٹھیک آ استاد جی، چھڈ دے۔ بس چھڈ دے، چھڈ دے، فیر کراں گے۔ بس چھڈ دے۔ صحیح نیں سارے۔ چل آ جا۔ صحیح اے۔ ایہہ فیمیل ہی نکلنی، کنے فیمیلاں نیں۔ ہاں جی جی، گھیو اتے رکھتا سی، اس توں بعد جی ہن چلے گئے اپنے پیاز۔ تے ہانڈی ٹائم the اج میرا، ہانڈی اج میں پکاؤنی گھر آلیاں دی۔ اگ چیک کرو جی، بل گئی سی۔ ادھر اپنے پئے نیں ٹماٹر، مرچاں، اس توں بعد جی آہ اپنے ہیگے نیں جیہڑی اپنی سبزی آلو تے گاجراں۔ ٹھیک اے جی، ہن پیاز ہوئے گا تھوڑا جیہا براؤن، تھوڑا جیہا ہلکا جیہا پکا کے فیر آپاں مرچاں مرچاں پا دینا۔ اپنے پیاز ہلکے پھلکے ہو گئے آ، ہن جیہڑی پاواں گے ایہدے وچ ٹماٹر، مرچاں۔ کیونکہ ولاگ ہن میں خود بنا رہیا ہاں، ٹھیک اے جی، تے اس توں جیہڑا ہے نا، کجھ چیزاں ایسیاں جیہڑیاں میں پان توں بعد تہانوں دس دیاں گا کی کی پایا وے، ٹھیک اے جی۔ ہاں جی، ایہدے وچ جیہڑا ہے نا، تھوڑا جیہا پانی دا چھٹا لگایا۔ اس توں بعد جی ایہدے وچ جیہڑا پایا ہیگا ٹماٹر، مرچاں تے نمک اور مرچ سمپل، بس ہور کوئی چیز نہیں۔ اماں آپدے کمے لگی۔ دراصل اماں نے نا اج آہ سارا لپدی ہٹی آ، ٹھیک اے جی۔ تے اس توں کر کے ہالے وی لپن ڈئے نیں تے مینوں کہندے ہن آنڈیا توں اج ہانڈی ہن توں بناؤنی اے۔ ہالے اماں مٹی لا رہے نیں، تہانوں دکھاواں گے بعد چ، کیونکہ ہن تے اندھیرا ہو جانا، فیر صبح نوں سارا تہانوں ویو دکھاواں گے۔ تے ہانڈی ہالے اسی پکا لئیے۔ اج پکن ڈئیاں نیں آلو گاجراں، ٹھیک اے جی۔ ہن وچ سبزی اپنی پا دتی اے، ہن ایہنوں دے دیاں گے ڈھک، ٹھیک اے جی۔ اگ ہلکی ہلکی جلدی رہن دیاں گے، ہلکی آنچ تے ایہنوں پکن دیاں گے، فیر تھوڑی دیر بعد جیہڑا ہیگا چمچہ ہلا دیاں گے۔ باقی ادھرلا ویو دیکھو جی، ادھروں جیہڑا ہے نا اوہ اپنے لگ گئے نیں پودے، بابا جی نے آپے لا دتے نیں، جیہدے وچ فلوٹر، موسمی اور کنواں دے دو ہور پودے لے کے آئے سی۔ ٹھیک اے جی، جیہڑے نیں زیادہ بڑے ہونے اوہ کنواں دے ہونے نیں، تے باقی جیہڑے چھوٹے نیں اوہ ہیگے نیں موسمیاں دے تے کنواں دے، نہیں، موسمی تے فلوٹر۔ ٹھیک اے جی، اتھوں ہن گرینری گرینری ہوئے گی۔ اوہ توں بعد جی اک انار آہ، اک انار آہ، ماشاءاللہ جی، بالکل زبردست کھڑے نیں۔ ٹھیک اے جی، امرود اک آہ لا دتا بابا جی نے، اک اوہ لا دتا، اک ادھر لا دتا، کیونکہ چار امرود سی۔ اس توں بعد اک ہور پتہ نہیں کتھے لگایا۔ ایہہ آہ چیک کرو جی، اک آہ پودا لگا تا، اک آہ، اک اوہ آ گیا، اک اوہ آ گیا۔ تے ادھر سارے ہرا بھرا ہو گیا ماشاءاللہ جی، ماحول VIP۔ تھوڑا دوروں ہو کے دکھانا۔ پودے آہ دو اتھے رکھ تے نیں ادھر۔ کیا بات اے جی۔ اپنی ہانڈی ادھی پچدھی ہو گئی اے، ٹھیک اے جی۔ ہالے پکن دیو ایہنوں، ایہنوں ہالے ہور ڈھکنا وا، ہالے ہور پکن دینا۔ ٹھیک اے جی، اک ہتھ نال ولاگ تے اک ہتھ نال جیہڑا ہیگا کوکنگ کر رہے آں۔ ٹھیک اے جی، ادھر ہلکی آنچ چل رہی اے اپنی۔ تے VIP ماحول آیا اے، کیا بات۔ ماشاءاللہ جی، ہانڈی اپنی تیار آ، پتہ نہیں ہن تہانوں کداں دی نظر آ رہی ہوئے گی۔ تے ٹھیک اے جی، تے ملاں گے اج کل۔ ٹھیک آ، ہن تے ہنیرا بہت زیادہ ہو گیا۔ تے دیکھاں گے، اگر ولاگ بنیا تے بناواں گے، نہیں تے اتھے فیر اینڈ آ، فیر صبح تہاڈے نال ملاں گے، کیونکہ صبح بچیاں نوں لے کے سکول جانا ہیگا۔ ٹھیک آ، تے فیر باقی صبح دی تھوڑی بہتی روٹین ہیگی، اوہ تہاڈے نال شیئر کراں گے۔ ٹھیک اے جی، ملدے آں جی تھوڑی دیر تک یا صبح۔ ہاں جی، بچے ساڈے تیار ہو رہے نیں، حورین فاطمہ رہ گئی تے عمر تے عمیر جیہڑا ہیگا نا، اوہناں نے کھانا شانا کھا لیا۔ عمر، اینج کریں۔ روٹی کھا لئی اے نا، کہندا جاندا جاندا چھلی وی کھا ای لیندا۔ تے بابا جی کھانا کھا رہے نیں، کیونکہ اج بابا جی نے بچیاں نوں لے کے جانا۔ تے ادھر ساڈے عمر صاحب موٹ۔ ہاں جی، ساڈے عمیر نوں جیہڑا ہیگا نا، سردی لگن ڈئی اے تے اگ کول آ کے بیٹھا۔ عمیر خیر آ، صبح صبح ای اگ کول آ کے بہہ گیا؟ ہتھاں نوں ٹھنڈ لگدی کہ پورے نوں؟ چلو ٹھیک آ، ہور صحیح اے۔ ہور کوئی نویں تازی؟ چلو۔ ہاں جی، الحمدللہ بچے ساڈے چلے گئے سی پڑھن، بابا لے گئے سی تے باقی جیہڑا ہن کم کرن والا سی، اسی کہیا اوہ نبیڑ لئیے۔ کجھ پودیاں دے یعنی کہ نا تھلوں ہلکا ہلکا لائناں پئیاں سی، یعنی کہ نا خراب ہویا سی، پانی سدھا نیچے چلا جاندا سی، تے اس لئی فیر ہلکی ہلکی مٹی پا کے اوہناں نوں سیٹ کر رہے آں۔ اس توں بعد دوسرا نا اسی کہیا اتھوں سارے بالکل پدھرا کر لئیے، برابر کر لئیے، سوہنا بنا لئیے۔ سوہنا ہوئے گا، فیر مزہ وی آئے گا ولاگ بناؤن دا وی، تے اوداں وی بہت پیارے پیارے ولاگ بنن گے۔ باقی ماشاءاللہ، باقی جیہڑا نیٹ کلین ہو رہیا وا، اوہ وی تہاڈے نال جیہڑا ہیگا نا شیئر کراں گے۔ باقی اک واری اسیں آپدا کم نبیڑ لئیے، فیر تہاڈے نال ملدے آں۔ ہاں جی، گھر دا تھوڑا بہتا کم نبڑ گیا، تھوڑا بہتا رہ گیا وا۔ تے باقی جیہڑا ہن ہیگا نا، تھوڑا بہتا جیہڑا جانوراں دی چارہ کڈھ لئی، اک پنڈ ہن تے اک جیہڑی ہیگی نا شام نوں وڈھنی ہے وی۔ ایہہ کتر کے ہن پا داں گے، ڈنگر اندر بنھ دیاں گے۔ شام والی جیہڑی ہے، اوہ فیر شام نوں وڈھ کے پا دیاں گے۔ ہاں جی، ماں صاحب نوں اسیں پنڈ چکاتی آ، پٹھے اسیں وڈھ لئے آ۔ میں کہیا پنڈ توں چک بھائی، ساڈے وسوں باہر آ کھاتا۔ تے آہ دیکھو جی، ہاں، کی حال چال نیں؟ آہ دیکھو، اک پہلوان ساڈا آہ جا رہیا۔ اوہ توں بعد سمبا، سمبا وی ساڈا صحیح ہو گیا، اگے ڈھلا ہویا سی وچ جیہا۔ کیڑے پئے آ، اوہ تے چیک کرنے، مر گئے۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا، بالکل صحیح ہے۔ ہاں جی، شام the time آ تے فیر اسیں چارہ وڈھ رہے آں۔ ٹھیک ہے جی، ننھے ننھے پپیز، آہ دیکھو جی، پنڈ اک وڈھی کھڑے آں۔ تے بس ہوئی پئی، ہتھاں دا حال چیک کرو، ہتھ ویکھو کیہو جیہے ہوئے پئے۔ ٹھیک ہے جی، تے اوہ توں بعد ماں صاحب چیک کرو، شاکا ساڈا۔ ساڈی حالت چیک کر لو کداں دی ہوئی پئی آ۔ ٹھیک ہے جی، تے ہالے بابا ہونی وی سٹی گئے ہوئے نیں، آؤندے آ تے فیر اوہناں نوں کہیا سی کپڑے شپڑے لے آئیو، پپو شپو، فیر بندے آں ٹھہر کے، نہا دھو کے فریش ہونے آں۔ تے چلو جی، ہن چلدے آں گھر نوں۔ باقی تہانوں گھر the view وی دکھاؤندے آں۔ کچھ چیزاں چینج کیتیاں نیں، کچھ یعنی کہ لپائی وغیرہ کیتی ہے، بہت زبردست ماحول ہویا پیا۔ تسیں کی کہندے او؟ ہاں۔ پنڈ تیار ہو گئی، بس چکاؤ۔ پنڈ تیار ہو گئی تے چکاؤ۔ لو جی، پنڈ چیک کرو۔ ٹھیک ہے جی، ایس پہلوان نے ساڈے نے پنڈ چکنی۔ ہاں جی، ایس جگہ تے اسیں سبزی بیجی سی تے ماشاءاللہ بہت پیاری سبزی اگ رہی ہے۔ ٹھیک ہے جی، مونگرے مانگرے تے آہ ماما جی نے چھولیا، یعنی کہ چنے، کالے چنے جیہڑے ہیگے، اوہناں دا چھٹا دے دتا سی ایتھے۔ تے باقی ایدھر آہ دوسری ہور ہور سبزیاں ہیگیاں نیں مختلف۔ ٹھیک ہے جی، حماد صاحب لے کے جا رہے نیں پنڈ گھر۔ ٹھیک ہے جی، تے اوہناں نوں کہیا کہ میرے توں ویرے پٹھے نہیں کترا ہونے، کیونکہ صبح دا کھپ شپ کے نا تھک ہویا پیا تے بازو جیہڑا نا میرا لیفٹ ہیگا، تھوڑا جیہا کم نہیں کر رہیا، تے تسیں آپ ہی تھوڑا بہتا دیکھ کے کر لو۔ بھجنیاں چیک کر لو جی تسیں۔ ٹھیک ہے جی، تے ہن چلدے آں گھر۔ باقی تھوڑا جیہا بہتا تہانوں گھر the view دکھاؤندے آں، کیونکہ لپائی وغیرہ کیتی آ، صاف ستھرا ہویا تھوڑا بہتا، تے کافی ہالے کم رہندا وا۔ ٹھیک ہے جی، تے ہن گھر چلیے، فیر گھر چل کے تہاڈے نال ملدے آں تے نالے گھر the view تہانوں دکھاؤندے آں۔ ماشاءاللہ جی، شام the view. بابا جانی وی آ گئے نیں بچیاں نوں لے کے۔ کداں بابا جانی، کی کیتا اج سارا دن گھر؟ سارا دن مصروف ہی رہے آں، بہہ کے نہیں دیکھیا کتے۔ اوتھے جا کے وی کماں چ ہی لگے رہے نیں۔ ایتھے وی نہیں کم مکدے تے اوتھے جا کے وی کم نہیں مکدے۔ بس اوتھے وی کرنے۔ بالکل۔ تے ایدھر ماشاءاللہ جی، مٹھائی وغیرہ آئی ہوئی آ، فروٹ وغیرہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، ایدھر اپنا بائیک، اوس توں بعد ایتھوں تھوڑی بہتی چینجنگ کیتی ہے وے۔ کچن سارا اوپر لیا ہے، پہلے نیچے سیگا چیزاں۔ باقی ایدھرلا ویو دیکھو، ماشاءاللہ۔ ہاں جی ماما جی، تسیں کی کر رہے او؟ نواں کچن تے آئے ہے، واہ بھئی واہ، نویں نویں چولہے۔ دیکھ کنا سوہنا بن رہیا نا۔ ہاں جی، تے ایدھر ماما جی ہانڈی بنا رہے نیں۔ واہ بھئی واہ۔ مرغا کیتا وا، اوہ بنا رہے آں۔ اسیں اج سیر مرغا کیتا۔ پا کے بنا رہے آں۔ صحیح ہے، صحیح ہے۔ نیانے کچھ نہیں کھاندے، فیر اوہ چاول بنا رہے۔ کئی بچے گوشت نہیں نا کھاندے ساڈے، تے ایس لئی فیر چاول بناؤنے پئے۔ ایہہ میں کہیا نال ہی لہسن، پیاز پیوز سارا کچھ اکٹھا گل جوگا نا، نمک مرچ ڈال کے تے گوشت رکھیا وا تے باقی سارے خشک مصالحے ڈال تے آ۔ اک واری بھناں گے تے فیر باقی جیہڑا کچھ رہندا اوہ پا لاں گے۔ ٹھیک اے جی۔ تے باقی ایدھروں چیک کرو، ہریالی ہریالی ہو گئی تے ایدھرلا ویو وی دیکھو، ماشاءاللہ کڈا پیارا لگ رہیا ایتھوں گھر۔ ماشاءاللہ آہستہ آہستہ سارا کچھ ایتھوں صاف ہو جائے گا، VIP ماحول ہو جائے گا۔ واہ حورین واہ، حورین تے کھیلن ڈئی۔ تے ہن جی ایتھے ہی کردے آں تے ولاگ نوں اینڈ۔ امید کردے آں اج دا ولاگ پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا تے ویڈیو نوں لائک، شیئر، چینل نوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر دیو۔ ملدے آں ایداں دے پیارے پیارے ولاگز، پیاری پیاری ویڈیوز دے نال۔ اجازت دیو، دعاواں چ یاد رکھو۔ 2 دن لگ گئے نیں ایس ولاگ نوں، تے زیادہ توں زیادہ لائک کرنا، کمنٹ کر کے دسنا کہ کداں دا بنیا جی۔ دعاواں چ یاد رکھو، بہت سارا خیال رکھو۔ اللہ حافظ۔